لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وبناته وذرياته وأولاده وأزواجه وبارك وسلم وصلوا عليه وسلموا تسليما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. آقا نامدار سرور کائنات فخر موجودات مبدع کائنات شب اسرار دے دولا و دوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے تاہا دی جبین والے علم نشرہ دے سینے والے حامیم دیاں کنڑا والے شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت للعاشقین مراد المشتاقین شمس العارفین سراج السالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین مولانا ومولا الثقلین بالقاسم محمد ابن عبداللہ نور من نور اللہ یا ایہا المشتاقون بنور جمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما. درود پاک پڑھی. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نعمت اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا صاحب المعراج. الصلاۃ والسلام علیک یا سیدی یا جامع الکمالات. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین
الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چند اشعار حضور امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والتسلیم آپ دی بارگاہ اقدس دے اندر نذرانہ عقیدت عرض کرتے ہاں۔ سامعین عزیز وقار کہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے اور آپ دے پیارے آقا علیہ الصلوۃ والتسلیم علیہ تحیت و ثنا او ہستی ہیں کہ جنہ دی خاطر اللہ رب العزت نے اس پوری کائنات نو تخلیق فرمایا اور اساں گناہگاراں نو اساں نکمیاں نو اساں بد کرداراں نو حضور دی امت دے وچ پیدا فرمایا۔ ہن دیکھ لو کہ اللہ چاہ سکدا ہے اساں نو دیگر نبیاں دی امتاں دے اندر تخلیق فرما سکدا ہے، لیکن اساں گناہگاراں دے اوتے اللہ نے اتنا فضل فرمایا کہ سانو سونے نبی دی امت دے اندر پیدا فرمایا۔ اسی وہ امتی ہیں کہ اللہ نے سارے نبیاں دی امتاں دے وچوں سب تو آخر دے اندر اساں امتیاں نو بھیجیا، اساں امتیاں نو بڑھایا آخر دے اندر، لیکن ساڈی شان ویکھ لو کہ ساڈا مقام ویکھ لو کہ آئے تے سب تو آخر دے اندر ہیں لیکن جنت دے اندر سب تو پہلے داخل۔ سبحان اللہ۔ سامعین عزیز وقار اسی امتی خوش قسمت امتی کہ دیکھ لو کہ اللہ تعالیٰ نے اساں گناہگاراں دے اوتے اتنا فضل فرمایا ہویا ہے، اتنا فضل فرمایا ہویا ہے کہ اسی اودیاں نعمتاں گننا چاہیے تے گن نہیں سکدے، اسی اودے احسان گننا چاہیے تے گن نہیں سکدے، او دا شکر ادا کرنا چاہیے تے اس دا شکر بھی ادا نہیں کر سکدے۔ ہن دیکھ لو کہ اللہ نے ساڈے اوتے کتنا فضل فرمایا، سانو اندرونی آزاد دے نال نوازیا، سانو بیرونی آزاد دے نال نوازیا، دیکھ لو کہ سانو چلن واسطے پیر عطا کیتے، سانو دیکھن واسطے اکھیاں عطا فرمائیاں، سانو سنگن واسطے نک عطا فرمایا، سانو چکھن واسطے زبان عطا فرمائی اور سانو سنن واسطے کان عطا کیتے۔ اس تو علاوہ دیگر کیڑی کیڑی اساں نعمتاں ویکھیے اور گنیے، سامعین عزیز وقار انہاں نعمتاں دے اوتے اللہ دا شکر ادا نہیں کر سکدے، کیونکہ اگر ہن دیکھ لو کہ اللہ نے بھاویں کسی چیز دے نال نہیں بھی نوازیا، اے اللہ تعالیٰ دی اس دے اندر کوئی حکمت ہو سی، کوئی راز ہو سی۔ اسی طرح نے جناب اللہ آزماندا ہے کہ میں اگر اس بندے نو ایک مربع زمین دا عطا کر دیواں تے کیا او دے وچوں اے صدقہ و خیرات بھی کٹ دے کہ نہیں؟ اگر اس بندے نو میں صحت عطا کر دیواں کدیں او دا غلط استعمال تا نہیں کردا، اگر اس بندے نو میں حسن عطا کر دیواں کدے اس دا غلط استعمال تے نہیں کردا، اگر اس بندے نو میں سامعین عزیز وقار دیگر نعمتاں دے نال دیگر رحمتاں دے نال نوازاں کدے اس دا شکر بھی ادا کردا ہے کہ نہیں، کہ خالی زندگی گزر و بسر کر رہے ہیں۔ سامعین عزیز وقار یہ جتنا بھی اللہ نے فرمایا نہیں کہ اگر میں حضور نو نہ بھیجدا میں اس کائنات نو بھی نہ تخلیق فرماندا، یہ سارا صدقہ و کرم حضور دے صدقہ و وسیلہ دے نال ہے، اور اللہ نے فرمایا کہ تساں حضور دا وسیلہ پاندے آؤ، جیڑی چیز دی تانوں ضرورت ہے میرے کول منگدے آؤ، حضور دا وسیلہ پاندے آؤ، میں جانا تے میرا کام جانا۔ سامعین عزیز وقار اے کتنا ترتیب دے نال اے رمضان المبارک گزریا، اللہ نے دیکھنا نصیب فرمایا، اور سامعین عزیز وقار آج دوسرا جمعہ ہو گیا رمضان تو بعد، دیکھ لو کہ اللہ نے کتنا فضل فرمایا کہ سانو رحمتاں لٹن دی بھی توفیق نصیب فرمائی، برکتاں لٹن دی بھی توفیق نصیب فرمائی، اور اپنی رحمتاں دے نال نوازیا، برکتاں دے نال نوازیا۔ اج وقت بھی ایسا حق ادا نہ کریے، اللہ رب العزت دی بارگاہ دے اندر حاضر نہ ہوئیے، یار وقت ساڈی زیادتی بنتی ہے نا۔ اسی طرح نا جناب ہن دیکھ لو کہ اس چیز کی بہت ضرورت ہے، میں اس واسطے موضوع منتخب کیتا
کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، بے شک نماز بے حیائی تو روک دی، برکت تو روک دی۔ سامعین زیوکار، نماز ایسی چیز ہے کہ حضور علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا کہ مسلمان اور کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے پئی۔ مسلمان اور کافر دے درمیان فرق کرنے والی کیڑی چیز ہے؟ نماز ہے پئی۔ سامعین زیوکار، اس تو علاوہ دیکھ لئیے کہ حضور نے فرمایا کہ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے پئی، اور یہ مومنہ واسطے معراج ہے۔ جس طرح حضور واسطے معراج کہ حضور عرش تو پار اللہ رب العزت دے آمنے سامنے ہم کلام ہوئے، حضور اللہ دے رب العزت دی بارگاہ دے اندر مخاطب ہوئے، اور اتھے بھی ایسا گناہگار واسطے دعاواں کیتیاں اور کتنی باتاں ہوئیاں۔ دیکھ لو کہ حالی بستر تو اٹھے اور بیت المقدس گئے۔ بیت المقدس فلسطین دے اندر جتے ہن ظلم و ستم ٹھہرائے گئے۔ بیت المقدس وہ جگہ ہے کہ جتے حضور نے 15 سال منہ کر کے نماز پڑھی۔ 15 سال حضور بیت المقدس دی طرف نماز پڑھ دے رہے۔ وقت حضور دے دل دے اندر خیال آیا کہ کدے ہن مکہ شریف دے طرف منہ کر کے نماز پڑھ۔ 15 سال تک بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھ دے رہے۔ وقت ایک دی اچانک خیال آیا، وقت حضور نے مکہ دی جانب منہ کیتا تے آج تک مکہ دی جانب پوری روئے زمین دے اتے نمازاں پڑھیاں جا رہی ہیں۔ مکہ دی طرف منہ کر کے نمازاں پڑھیاں جا رہی ہیں۔ سامعین زیوکار، کتنا اللہ نے فضل فرمایا۔ دیکھ لو کہ اج سانو حق ادا کرنا چاہیے کہ اللہ اور اس کے رسول دا حکم اذان دا بلاوا وے تے فوراً حاضر ہو جائیے، کیونکہ ایک ایسی چیز ہے کہ سب تو پہلا کل قیامت علی دیہاڑ سوال ہی نماز دے بارے دے اندر ہونا ہے۔ تو فرمایا نہیں کہ فرض دے اندر روز معاشر جہاں گداز بوت اولین پرسش نماز بوت۔ فرمایا کہ کل قیامت علی دیہاڑ سب تو پہلا سوال نماز دے بارے چ ہوسی۔ اجا اگر نماز دے اندر سستی کریے، غفلت کریے، اللہ اور اس دے رسول دی تسبیح و تحلیل نہ بیان کریے، شکر ادا نہ کریے، ساڈی اپنی غفلت ہے، اسا غافل ہوئے پے اللہ دے ذکر تو۔ حالانکہ اللہ نے فرمایا کہ موت نو دیہاڑی دے اندر کم از کم 20 دفعہ تو یاد کریں۔ اسا کدی سوچے اسا کتنی دفعہ یاد کیتا ہے؟ اسی کدی سوچے اسی اللہ دا حضور دی ذات تے کتنی مرتبہ درود پڑھے؟ کدی اسی سوچے اللہ دی کتنی تسبیح و تحلیل بیان کیتی ہے؟ اللہ دا کتنا ذکر کیتا ہے؟ کبھی اسی سوچے کہ اللہ نے جو سانو اس کائنات دے اندر پیدا فرمایا ہے، اس کائنات دے اندر بھیجے ہے، اس روئے